دعا ہے میری خدائے برتر ہر ایک موالی کو چین دے دے علی دا دشمن علی ولی کو سنیان گھننے او نین دے دے علی دا دشمن علی ولی کو سنیان گھننے او نین دے دے تو تھی کہ منصف عدل کریں تا میں ذاکر رہ دائے سونے اللہ یزیدیاں کو یزید دے دے اسادہ ساکو حسین دے دے ہاتھ کچھے حیدری اے مولا علی نو مننا ایک دا ایک شیر مولا علی نو مننا مننا ملک ناد علی نو پڑھنا ایجیا کوئی عمل وکھاوے پھول تجھیڑا پار لگاوے مولا علی نو مننا مننا ملک ناد علی نو پڑھنا ایجیا کوئی عمل وکھاوے پھول تجھیڑا پار لگاوے مولا علی صادق بھائی مالک اللہ خالق کم پاک نصیحت مدنیتا پڑھئے ثانی ذکر علیہ دا سننا سننا ذکر علیہ دا سننا سننا سن کے حیدر حیدر کرنا کوئی تا مجلس جنت بڑھاوے نعرہ حیدر دا سنواوے نعرہ حیدری بیٹھے ہو لالے مہربانی آل محمد تنوز درکے تو سارے جیندے رہو دعا کرے نا سیدہ میرا پاک اللہ اس دربار جو کسے نو خالی نہ والاوے جھولیاں بھر کے جاؤ میں کہ نعرہ حیدر دا سنواوے کوئی تا مجلس جنت بڑھاوے بھائی جاز تو سا شاعر ہو مالک توری کلم میں جھور طاقت عطا فرماوے چاچا غلام شبیر مولد قدیمی ذاکر پرانے مداح خان توارے کل دعا لمڑ واسطے میں ڈرک شیر پڑھ دا پیا شیر دی کوئی توضیح نہیں کوئی تشریح نہیں میں ڈرک شیر پڑھ دا پیا نعرہ لیندہ کونے ٹھردہ کونے کیڑی کیڑی جاد لگ دے ہاں بھائی نعرہ میرے پیر علی ہر میدان چ سجدائے ہو نعرہ میرے پیر علی ہر میدان چ سجدائے ہو نسل بندے تھار تھر ویندے جے ویلے بھی لگ دائے تادہ کم ہے پوچھنا تادہ کم ہے پوچھنا میں دا کم ہے سچیاں دسنا یہ کسے تے مشکل آوے نعرہ پیر علی دا لاوے اندے داری اک دستے کھاندے اپنا بگانا بی بی آدھی میرا ایو سفر اخیر داہی آلی حسین بھیرا حسین علیہ السلام دے روزے تے کھڑی آلی حسین بھیرا دے پاس دیکھ کے حسین علیہ السلام دے روزے تے کھڑو کی بی بی آدھی میرا ایو سفر اخیر داہی تے تھئی وطن تے کبار نصیبے
بی بی آدھی میں مرنا شام دیا رہوا ویج تینو پیو دا شہر قریب ہے بسم اللہ ماں حسین دلا دیو بھائی میں مرنا شام دیا رہوا ویج تینو پیو دا شہر اگلا لوگ سنے ہائے تو جواب سے بھی ہائے ضرور کرائے بی بی آدھی منی مات سنے او پڑھ فاتحہ چھوڑے میرے حالات عجیب سینا دیے تن راہی آئی اطلاع دے سے مر گئی پھر غریب ہے بسم اللہ چاہتا کہ زندگی ہوگی ترپی علی دی تھی پہنچیے شام دے باہروں بسم اللہ چاچا خضر آدھا سمجھا کے آلیہ سین جدہ دوجھی واری شام دو بابا جی ٹوریے بھیرا ودی جگیر چاہیے حسین علیہ السلام دے روزے دے آئیے آکے سلام کی تذبی بھی آدھے حسین جبریل دے پرد سمڑالا حسین مہر نبوت سواروں مڑالا حسین آلیہ سین بابا جی ایڈا نکھا وین کی تے حسین علیہ السلام دے ذریع کمبی بی بی آدھی میرا ایو سفر اخیر دہی تے تھئی وطن تے کبار نصیبے بی بی آدھی میں مرنا شام دیا رہوا ویج تینو پیو دا شہر صدقے ماں حسین دیا دی بھیٹر بی بی آدھی منی مات سنے او پڑھ فاتحہ چھوڑے میرے حالات عجیب سینا دیے تن راہی آئی اطلاع دے سے مر گئی پھر ترپی علی دی تھی پہنچیے شام دے باہروں بی بی آدھی امہ فضا وانوے کتا ایک درکتے جنہ نام تگرئی بی بی آدھی او درکتے جتھا میرے بھیرا حسین دے سارا لسان کھڑا یعنی فضا وانوے کو درکت موجود ہے یا ڈھائے گئے او شریف وزاداروں جناب فضائن کیا ڈٹھا ہے ہاتھ ٹہنی چو ہر پتے چو تازہ خون جاری ہے کوئی سفید رنگ دے پرندن جڑے آسمان تلان دل پر خون اچ مس کریں دل مردے میں دل فضا ماتم کریں دی ہوئی ولی آدھی سین اجڑ گئی ہے تنے بھرادہ زندہ معیزہ ویک آئیے آلیہ سین آئیے آکے درخت کو ہانا لاکے پہلا وین کر کے آدھی حسین نہیں بھلدا تنہ گھوڑے تو لہنا بی بی آدھی حسین پکھی مردے ویندے نہیں بھیڑ جا جی دیئے یہ ایک ظالم آیا انہیں آکے کوئی ایو جیا ظلم کیتا ہے سین زمین تے بہندے زمین تے بہ گئی ہے فضا حکل مار کے آدھی سجاد جلدی آ پھپھی مار گئی ہے دوڑیں جناب سجاد آکے پھپھی دا سر چاہ کے زانو تے رکھے سیدہ دے پھپھی اماں وطن تے مریا ترے مرن دے مول پویڑا سیدہ دے پھپھی اماں میں کو وطن تے کلا چھوڑی ویندے او شریف وزاداروں علی دیئے دھوارتے راضی ہوئے بابا جی جڑے بانداستے میں محنت کی تھی چاچا خضر چاچا گلزار آلیہ سین دے آل محمد تان وزدہ رکھے میں ہور لمبر نہیں کریں دے ٹور گئی آلیہ سین ٹور گئی جناب سجاد فرمیندن ڈالی جلدی کر میں پانی مہیا کرے نہ میری پھپھی نو غسل دے لگ گئی نوری کے ناتا بڑھ گئے تطہیر دے پردے جناب فضا غسل دے مڑا شروع کیتا ہے کافی دیر گزر گئی جناب سجاد پوچھے ڈالی میری پھپھی دا غسل مکمل نہیں ہوئے رنن جناب فضا رو کے آدھیے او آدھیے فضا او جے ویلے میں پاک میت تے گئیا دیکھ کے حالت بی بی دی میں خاک اتے بہ گئیا مرضی یار اللہ جانے کیڑا مسائب سنگے بی بی آدھیے میں کوہ دی آئی او میڈیکل زخمی ہے میں ڈٹھیا ضرب
دا قیدی آگائی دے بال کھلے دے بعض مکہندہ پی مجلس ادھے منٹ دی اجازت بابا جی جناب سجاد میں نہیں پڑھ دا غسل کی میں کفن کی میں ملے بابا نیر شاہ ادھا منٹ میں ہو بس جڑے بیڑ آستے میں محنت کی تھی جناب سجاد بھائی اجازت 10 منٹ آلیہ سین دا میت چاہے جدہ کوئی اوکھا وقت ہوئے نا خضر بھائی سفیر عباس سجن وڈے یاد آندے سید سجاد شام دی نگری کھڑو کے ایڈا دکھا وین کی دے شام دی نگری حلی جناب سجاد رونن تیرو کے آدن بیمار تیو کے بڑھ گئے بیمار تیو کے بڑھ گئے میدہ اکبر ویرن آوے بیمار تیو کے بڑھ گئے شرم اکبر ویرن آوے تیرے پالن والے مر گئی ہے تیرے پالن والے مر گئی او شریف وزاداروں ایک نور دی ہماری لتھی آواز آئی ایک تو سکون آواز آئی میں مدینہ علی محمد آگی بات آواز آئی میں نجف علی آگی جلالی علیہ السلام آئے دھید میت دے کول کھڑو کے رنن جناب علی علیہ السلام رو کے آدن تیرے غازی میرے زندگی تیرا فلکن بیکے آسایان تیرے غازی میرے زندگی بچ تیرا فلکن بیکے آسایان میں سکدہ ٹریا دنیا تے میرے نالے علایا کیوے بولے نال شرابے آج رہنی سجن وقت آوازی میں حسن امیر آگی وقت آوازی میں حسین غریب آگی او شریف آزاداروں جنہ حسین علیہ السلام دا نام آئے آلیہ سینڈ دے کفن دے باندھ کھلن ہولے ہولے آواز آئی ہے او کیوں نہیں آیا او سن موج میری ماں امل بنین دلالے جن لاش تے میں نہیں وین کیتا نہیں کھو